السلام علیکم جی، میں تہاڈا میزبان علی عمران، پنجاب دے رنگ علی عمران دے سنگ۔ جداں کہ ساڈے سارے پنجابی بھائیاں نوں پتہ ہے کہ محرم دا مہینہ شروع اے تے جیہڑے پنجابی لوک، اسلامی لوک، مسلمان جیہڑے نیں، اوہناں نے جگہ جگہ تے، چاہے اوہ پنڈ آ، چاہے شہر آ، سرکار مولا حسین لجپال دے نام دیاں سبیلاں، پانی دیاں سبیلاں، ددھ دیاں سبیلاں، لنگر خانہ، اوہ جگہ جگہ تے چالو اے تے لوک لنگر کر رہے نیں۔ تسیں میرے پچھے دیکھ وی سکدے او کہ پنڈاں دے لوک ہون، چاہے شہراں دے لوک ہون، جیہڑی رنگ نسل دے لوک آ، اوہ مولا حسین نال جیہڑے لوک عقیدت رکھدے نیں، اوہناں دے ناں توں لنگر وی تقسیم کیتا جا رہیا تے اوہناں دے ناں دیاں سبیلاں وی دتیاں جا رہیاں نیں۔ اسیں تہاڈے نال ملاقات کراؤندے آں جی بابا بھولا جی نال تے اوہناں نوں پچھدے آں کہ اوہ کنی دیر توں ایہہ جیہڑا نا سبیل لا رہے نیں تے مولا دے نام دا لنگر تقسیم کردے نیں۔ 54 سریالی توں ایہناں دا تعلق آ۔ اسیں وزٹ کردے ہوئے لنگھے ساں تے اسیں ویکھیا کہ بھولا صاحب ہوناں نے ایتھے سبیل وی لائی اے تے لنگر وی تقسیم کردے نیں۔ اسیں پچھدے آں بابا جی کول کہ بابا جی، کنی دیر توں تسیں جیہڑا نا ایہہ سرکاراں نال عقیدت دا اظہار کر رہے او تے مولا حسین دی جیہڑی ایڈی وڈی قربانی اے، اوہ سانوں مسلماناں نوں کیہڑا سبق دیندی اے کہ جیہڑا اسیں اکٹھیاں ہو جائیے، کیونکہ ساڈا جیہڑا اسلامی مہینہ اے، ساڈا آخری مہینہ وی قربانی دا اے تے ساڈا چڑھدا سال وی قربانی دا اے۔ آؤ جی، اسیں ملاقات کراؤندے آں بابا بھولا جی نال۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ بابا جی، کی حال چال جی؟ جی، الحمدللہ جی۔ اچھا بابا جی، پہلے تے تہانوں پتہ اے کہ محرم دا مہینہ اے جی، تے جگہ جگہ لوک سبیلاں لا رہے نیں۔ اسیں تہاڈی دیکھی سبیل تے اسیں آکھیا چلو بابا جی ہوناں the interview وی لے لئیے۔ بابا جی، کنی دیر توں تسیں جیہڑا نا ایہہ سبیل مولا حسین لجپال دی لا رہے او تے کی اک مسلماناں نوں اک سبق دینا چاہو گے جیہڑی مولا حسین لجپال نے ایڈی وڈی قربانی پیش کیتی؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ ایہہ جی جو وی مولا حسین علیہ السلام نے میدان کربلا دے وچ 72 تن کھائے نیں، قربانی دتی اے۔ مولا حسین علیہ السلام نے یعنی کہ 72 تن کہائے اور پیغام حق جیہڑا نا، اوہ جیہڑا نا ایہہ عوام تک جیہڑا نا دتا اے، پہنچایا اے۔ تے ایہہ سانوں پیغام اے کہ اسیں وی اگے حق بیانی کریے۔ کوئی شیعہ اے تے شیعہ رہوے، کوئی سنی اے تے سنی رہوے، کوئی وہابی اے تے وہابی رہوے، کوئی دیوبندی، کوئی وی مسلک دی کوئی بات نہیں۔ غم حسین جیہڑا اے، اوہ ہر صورت مناؤنا چاہیدا اے۔ اوہناں دے غم نال ساڈا غم اے، اوہناں دی خوشی نال ساڈی خوشی اے۔ کوئی مسلک نہیں، کوئی شیعہ نہیں، کوئی سنی نہیں، کوئی دیوبندی، کوئی وہابی، ایہہ کوئی چیز نہیں۔ غم حسین نہیں تے فیر کجھ وی نہیں۔ اسیں تے اوہناں نوں راضی کرنا اے۔ کیوں؟ سرکار دو عالم نے فرمایا، "حسین منی و انا من الحسین"، کہ حسین میرے چوں آ، میں حسین چوں۔ ایہہ پیغام حسین علیہ السلام نے جیہڑا دتا اے اسلام دا، ایہہ ماشاءاللہ جی تا محشر تک ایہی چلنا اے۔ یعنی کہ کفر دے سامنے حق جیہڑا نا اوہ ڈٹ جاندا اے، کفر دے سامنے حق ڈٹ جاندا اے۔ اور پیغام دے رہیا مولا حسین علیہ السلام دا جیہڑا میسج ساڈے تک پہنچیا اے، ایہہ اسیں اگے گلی گلی تے کوچے کوچے دینا اے کہ اپنے حق واسطے، یعنی کہ یزید جیہڑا لعنتی سی، اوہ جگہ جگہ تے اپنے کولوں حدیثاں، اپنے کولوں باتاں رائج کر کر کے اوہ ایہہ نہیں سی جاندا کہ حق کی اور ناحق کی اے۔ تے مولا حسین علیہ السلام اس میدان دے وچ جا کے سامنے ڈٹ گئے کہ میرے نانے دا دین اے تے میں ایہہ تینوں دساں گا کہ دین کیہدے کنوں اے۔ یعنی کہ جیویں خواجہ معین الدین چشتی نے اجمیری آکھیا اوہناں نے کہ لا الہ دی بنیاد ہی حسین علیہ السلام نیں۔ یعنی کہ لا الہ دی بنیاد ہی رکھن والے مولا حسین علیہ السلام نیں۔ تے اوہناں نے 72 تن کہائے نیں۔ تے جناب، ایہہ جیہڑا معاملات نیں، لوک شبیلاں لا رہے نیں، لوک لنگر اوہناں دے ناں دا دے رہے نیں، ایہہ سب راہ نجات اے۔ اوہناں دا قرب حاصل کرن واسطے، اوہناں دے نقش قدم تے چلن واسطے تے اوہناں دے یعنی کہ سرکار دو عالم نے شفاعت کرنی اے۔ تے ایہہ آل عبا اطہار جیہڑے پنج تن پاک نیں، مولا حسین علیہ السلام نیں، یعنی کہ 12 امام، 14 معصوم، ایہہ جیہڑے ایہناں دا جیہڑے پیروکار ہون گے، انشاءاللہ تعالیٰ اوہ ہر پاسے نجات پاؤن گے، اوہ ہر پاسے اوہناں دی کامیابی ہوئے گی۔ تے جتھے کوئی غلط بیانی کرے، اوہدے سامنے اوہنوں دسو کہ ایہہ غلط توں کر رہیا تے ایہہ جیہڑی اے گل غلط اے، ایہہ نہیں کرنی چاہیدی۔ حق دی بات کرنی اے اور حق نوں گلی گلی اور کوچے کوچے پہنچاؤنا اے اسیں۔ اور حق مولا حسین علیہ السلام نے دسیا، اور حق دی بات کرنی اے، ڈنکے دی چوٹ تے کرنی اے، ہر میدان چ کھلو کے دسنا کہ حق اور کی باطل کی اے۔ حق اور باطل دی ونڈ مولا حسین علیہ السلام نے کر کے دسی اے۔ اوہناں دے باپ نے، مولا علی شیر خدا، علی ابن ابو طالب علیہ السلام نے ایہہ حق دی بات تے حق دی خاطر ای اوہ وی لڑے نیں، تے مولا حسین علیہ السلام وی، مولا حسن علیہ السلام وی حق دی خاطر ای لڑے نیں۔ اسیں ایہہ حق جیہڑا نا، ایہہ جیہڑا نا جو کجھ اسیں دے رہے آں، ایہہ کجھ وی نہیں۔ ایہہ سارا صدقہ اوہناں دا ای آ۔ پوری کائنات، جو پوری کائنات دے وچ آ نا، جو انسان اے، جو چرند، جو پرند، سب کجھ ایہہ اوہناں دا صدقہ ای کھا رہے نیں۔ ایہہ صدقہ شہیدانِ کربلا پنجاں تے 12 دا، 12 امام، 14 معصوم دا صدقہ ایہہ کھا رہے نیں، لیکن کوئی کسے نوں کجھ نہیں کھوا سکدا۔ ایہہ اوہناں دا صدقہ ای چل رہیا اے۔ تے اسیں وی جنے جوگے مسکین غریب ہیگے آں، اسیں اوہناں دی نیاز دینے آں جی۔ ہر سال پہلے دن توں اسیں 10 کلو دُدھ توں کم شروع کیتا سی۔ آہستہ آہستہ جی اگلے سال 20 کلو ہو گیا، فیر من ہو گیا، فیر 2 من۔ ہن جیویں جیویں ودھدا جا رہیا کم، ودھائی جا رہے آں۔ تے ایہہ لنگر جیہڑا اوہناں دے ناں دا دے رہے آں جی۔ تے ایہہ دیندے ای رہنا اے۔ اسیں آہنے نسل در نسل ایہہ غم، غمِ حسین جیہڑا اے اسیں مناؤنا اے، اور میریاں نسلاں دے وچ تا قیامت تک ایہہ گل چلے۔ اور میں آہنا کہ ہر مومن، ہر مسلمان دے نسلاں دے وچ ایہہ جیہڑا نا پیغامِ حسین جیہڑا نا مولا حسین علیہ السلام نے جیہڑا دتا اے، ایہہ بیان ہوندا ای رہوے اور چلدا رہوے اور چلدا رہے گا ان شاء اللہ تعالیٰ، اللہ دے فضل و کرم نال۔ جی۔ جی، بڑی مہربانی جی ایہناں دی۔ ایہناں نے بڑیاں سوہنیاں گلاں کیتیاں نیں کہ چاہے کوئی شیعہ اے، چاہے کوئی سنی اے، چاہے کوئی اہلِ حدیث اے، کیونکہ جیہڑا مولا حسین لجپال اک کم کیتا اے بڑا عظیم، اوہ انسانیت واسطے کیتا اے۔ تے جیہڑا جیہڑا انسان آ، جیہدے اندر انسانیت زندہ اے، اوہ سبیلاں وی لا رہیا اے، لنگر وی تقسیم کر رہیا اے تے اس محرم نوں عقیدت دے نال منا وی رہیا اے۔ اسیں تہانوں ہور ملاؤنے آں، ایتھے اک بزرگ نیں، شاعر وی نیں، قصیدہ گو وی نیں، اوہناں کول دو شعر سندے آں قصیدے دے تے فیر اختتام کراں گے۔ آؤ جی۔ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی بزرگو، سرکار دی شان دے وچ، کیونکہ محرم دا مہینہ اے، تے کوئی قصیدہ جیہڑا تسیں کوئی دو بول سناؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دل وچ حب پنجتن دی، سب دے کم سواردی اے۔ قلمے نیویں ہو کے لکھ لے، صفت اچے دربار دی اے۔ ذکر نبی دا دم دم کر لے، ذکر نبی دا دم دم کر لے، ملاں آیت مباہلہ پڑھ لے۔ حسن حسین تے زہرا علی، تطہیر انہاں دے پیار دی اے۔ قلمے نیویں ہو کے لکھ لے، صفت اچے دربار دی اے۔ دل وچ حب پنجتن دی، سب دے کم سواردی اے۔ اللہ علی نوں دتی سعادت، ذکر علی دا عین عبادت۔ اللہ علی نوں دتی سعادت، ذکر علی دا عین عبادت۔ تاہیوں تے خلقت ساری نعرے علی دے ماردی اے۔ یا سوا لکھ نعرہ حیدری۔ یا علی۔ حیدری۔ تاہیوں تے خلقت ساری نعرے علی دے ماردی اے۔ قلمے نیویں ہو کے لکھ لے، صفت اچے دربار دی اے۔ دل وچ حب پنجتن دی، سب دے کم سواردی اے۔ زہرا پاک نوں جس ستایا، پاک نبی دا دل دکھایا۔ زہرا پاک نوں جس ستایا، پاک نبی دا دل دکھایا۔ معافی اس نوں کدے نہیں ملنی، پکڑ رب قہار دی اے۔ قلمے نیویں ہو کے لکھ لے، صفت اچے دربار دی اے۔ دل وچ حب پنجتن دی، سب دے کم سواردی اے۔ نانے کول نواسے آئے، پاک نبی نے گود بٹھائے۔ نانے کول نواسے آئے، پاک محمد گود بٹھائے۔ حسن تے آ میرا بیٹا، حدیث نبی سردار دی اے۔ قلمے نیویں ہو کے لکھ لے، صفت اچے دربار دی اے۔ دل وچ حب پنجتن دی، سب دے کم سواردی اے۔ خلیل نبی جی پت نوں لے کے جاندا ای گھر ول ٹریا۔ خلیل نبی جی لے کے پت نوں جاندا ای گھر ول ٹریا۔ حسین پت دا لاشا چک کے خیمیاں دے ول مڑیا۔ ذبح عظیم اج پوری ہوئی، ذبح عظیم اج پوری ہوئی، پکے قول قرار دی اے۔ ذبح عظیم اج پوری یوسف، پکے قول قرار دی اے۔ قلمے نیویں ہو کے لکھ لے، صفت اچے دربار دی اے۔ دل وچ حب پنجتن دی، سب دے کم سواردی اے۔ واہ، واہ، واہ جی، بہت خوبصورت کلام سیگا۔ تے اک شعر ہور اسیں تہانوں سناواں گے تے اوہدے نال اختتام کراں گے جی۔ اے حسین ابن علی، اے حسین ابن علی، سب پر تیرا احسان ہے، وہ تیرا ممنون ہے جو باضمیر انسان ہے۔ گرو نانک نوں نا اوہدے مرید کسے کہیا تے گرو جی، آہ مسلمان حسین، حسین، کی ایہہ حسین، کی، کیہڑا مطلب کہ کی؟ کہ گرو نانک فرماؤندے نیں، توں میرا مرید ایں؟ اکھے ہاں۔ جا بھین نال نکاح کر لے، پھپھی نال ویاہ کر۔ اوہ 10 منٹ، ادھا گھنٹہ بیٹھا رہیا، سوچی جاوے۔ گرو نانک پچھدے نیں، ہاں بئی، میں تینوں اک آرڈر لایا سی۔ کہندا، سرکار، ضمیر نئیں مندا۔ گرو نانک فرماؤندے نیں، ضمیر دا ناں تے حسین اے۔ ایہہ ضمیر دا ناں ای تے حسین اے۔ اے حسین ابن علی، سب پر تیرا احسان ہے۔ بارش ہوئی اے نا، رحمت رب دی آ، ہر تھاں ہوئی آ، پھلاں تے وی ہوئی آ، روڑیاں تے وی ہوئی آ۔ پھلاں چوں خوشبو آؤنی آ، روڑیاں چوں بدبو آؤنی آ۔ مولا حسین لجپال دا احسان سب تے ای آ۔ کیوں؟ شہزادہ علی اصغر دا خون مولا حسین دے ہتھاں تے اے۔ زمین تے گراؤن دی کوشش کیتی، زمین چوں آواز آئی، قیامت تک ہریالی نئیں ہوئے گی۔ اسمان نوں اچھالن دی کوشش کیتی، آواز آئی، قیامت تک بارش نئیں ہوئے گی۔ مولا حسین نے اپنے جسم تے خون مسح کر لیا۔ زمین تے خون بہا دیندے، ہریالی نہ ہوندی، میرے نانے دی امت کتھوں کھاندی؟ مولا نے اپنے جسم دے اتے اوہ خون نوں مسح کر لیا۔ اس واسطے لکھیا علامہ صاحب نے شعر کہ اے حسین ابن علی، سب پر تیرا احسان ہے، وہ تیرا ممنون ہے جو باضمیر انسان ہے۔ بالکل جی، جیہڑا باضمیر انسان اے نا، اوہ مولا حسین لجپال نال عقیدت رکھدا۔ جیہدا ضمیر زندہ اے نا، اوہ مولا حسین لجپال نال عقیدت رکھدا۔ تے اج دے واسطے اینا ای۔ کیمرہ مین حکیم صاحب دے نال علی عمران، پنجاب رنگ ٹی وی۔